امی جی۔ ہاں جی بیٹے۔ اج کوئی پنڈاں دی گل ای سنا دیو پرانی جی۔ پت، پنڈاں دی گل سنا دینی آں۔ جی امی جی۔ ایہہ پت، صبح صبح اٹھ کے نا زمیندار بندے ہوندے سیگے۔ جی امی جی۔ ڈھگے رکھے ہوندے سیگے۔ جی امی جی۔ ڈھگیاں نوں ساجرے اٹھ کے پٹھے پاؤنے۔ ہاں جی۔ کہنا ایہناں نوں ہلاں نوں جانا اے۔ اچھا جی۔ تے آپ نا اوہناں نے پٹھے پُٹھے کھا لینے تے ٹر پینا اوہناں نوں نال لے کے۔ اچھا جی۔ جیلے ٹرنا نالے تھاپی دینی ایداں۔ ہاں جی۔ نالے کہنا، "چلو بئی، اللہ دا آسرا۔" اللہ دا آسرا۔ اللہ دا آسرا۔ اللہ غنی، تیرے دربار وچ کوئی نہیں کمی۔ ہاں جی۔ تے ٹر پینا۔ کہنا، "یا پیر استاد، رکھیں میری لاج، بیٹھیں میرے ساتھ۔" واہ، واہ، واہ۔ تے ٹر پینا۔ جیلے ٹر پینا، اللہ ہو دی آواز آؤنی بندیاں دی، تے کتے میل میل واٹ لنگھنا۔ ڈھگے لے کے جانا۔ ڈھگے لے کے جانا، ڈھگیاں دے گھنگرو پئے ہونے، چھن چھن کردیاں نے جانا۔ واہ، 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 واہ۔ جا کے ہل واہنے، اوتھے کھیت وچ وی جانا، جا کے جیلے ڈھگیاں نوں جوڑنا نا، ہاں جی۔ بڑے پیار نال ڈھگیاں نوں پت کہنا۔ تھاپی دینی اوہناں نوں۔ تھاپی دینی، نالے ماڑا جیہا ہتھ لاؤنا، نالے کہنا، "پیر اوئے۔" ہاں۔ ڈھگیاں نوں کہنا، "پیر اوئے۔" ہاں۔ اوہ ڈھگیاں نوں، "پیر اوئے۔" اوہنے نا فٹافٹ موڑ آ جانا نا، ہاں جی۔ موڑ، پیر تے موڑ کٹ لینا۔ پیر، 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 ہائے، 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 ہائے۔ تے فیر اوہنے فیر نا کہنا کہ ہن لیک نہ لیک رہوے، جدی پراں اراں پیر ہو جانا۔ ہاں جی، ہاں جی۔ تہاں وی، تہاں رکھ۔ ہاں، تہاں، تہاں، تہاں۔ تہاں رکھ، تہاں رکھ۔ اک ڈھگے چھیتی کہہ دیندے، من جاندے سی۔ اک اوہناں نوں سمجھاؤنا پیندا سی۔ اوہناں نوں ہلکی جیہی سوٹی لانی پیندی سی۔ ماڑی جیہی سوٹی لانی۔ کہنا، "تہاں رکھ پت، تہاں رکھ، تہاں رکھ۔" ہاں جی، ہاں جی۔ اوہ تینوں اللہ دا آسرا۔ ہاں جی۔ نالے کہہ دینا، مارنا للکارا، ٹر پا شیرا، ہن توں فکر نہ کر۔ ہائے، ہائے، ہائے۔ لے وی ہن ٹر پا شیرا۔ ڈھگیاں نے دھوناں ہلاندے ہوئے۔ ڈھگیاں نے نا گھنگرو پائے ہونے، چھن چھن کردیاں نے جانا، مگر زمینداراں نے ہل واہندے ہونا تے ڈھگیاں نے موہرے جانا تے راہی نے ڈھگیاں نوں، زمیندار نوں دیکھنا۔ واہ، واہ، واہ۔ کہ جد نوں نا روٹی آ جانی۔ دوپہر the time ہو جانا۔ تے جیلے روٹی آ جانی۔ جی امی جی۔ تے اوہناں نے نا ڈھگے چھاویں کھڑے کرنے۔ ہاں جی۔ تے روٹی آ جانی تے روٹی کھان لگ پینا۔ ہاں جی۔ عورتاں نے نا لسی پا کے کول رکھ دینی۔ اچھا جی۔ رکھ کے تے موہرے ڈھگے آ نا، ڈھگیاں واسطے نا گھاہ دیاں تیڑاں پٹن لگ پینا۔ واہ، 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 ہتھاں دے نال۔ ہتھاں دے نال تیڑاں عورتاں نے پٹنیاں۔ ہاں، ہاں۔ کہ جنی دیر بندہ روٹی کھاندا تے اونی دیر ڈھگیاں نوں تیڑاں توڑ توڑ کے پانیاں۔ ہاں، تیڑاں توڑ توڑ کے، توڑ توڑ کے ڈھگیاں نوں دئی جانیاں، کھائی جانیاں ڈھگیاں نے۔ واہ، واہ، واہ۔ تے ڈھگیاں نوں اپنے مالک دا، اپنے گھر آلیاں دا پتہ ہوندا سی۔ واہ، واہ، واہ۔ فیر پت ڈیرے بنائے ہوندے سیگے۔ ہاں جی۔ ڈیرے مربعے پشو رکھدے ہوندے سیگے۔ ہاں جی۔ فیر جیلے گھر بالن بولن لے کے آؤنا نا، ہاں جی۔ تے گھر گڈا لے کے آؤنا تے اگیوں اطلاع دے دینی عورتاں نوں کہ آٹے دا پیڑا رکھیو۔ آٹے دا پیڑا گن کے سوار کے رکھیو۔